نواز تھا وہ میری آواز تھا، وہ میرے بعد دوستوں حضور حق نواز تھا، کرگسوں کے دور میں عظیم شاہ باز تھا، میں اس جوان کے دل میں ایک مہکتا گلاب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِیَدِکَ الْخَیرُ إِنَّکَ عَلیٰ کُلِّ شَیْءٍ قدیر۔ اہلیان جھانگ، تمام غیور باشعور مواہب، عاشق رسول، عاشق صحابہ، عاشق اہل بیت، بزرگوں، دوستوں، ساتھیوں، السلام علیکم۔ میں آج بڑا فخر ہے کہ میں اپنے عظیم قائد محترم دے بیٹے مسرور نواز دے قیادت وچ کھڑے ہو کے اور مفتی سید ارشد دی قیادت وچ کھڑے ہو کے اپنے خیالات کا اظہار کر رہے ہیں۔ میں کچھ چند اشعار بالکل نئے میں اپنے توڑے ساؤنڈ پیج کے ساتھ جڑے میں رستے میں لکھے اور حضرات کو اسٹیج کے بیٹھی عظیم شخصیات کو اجازت دے رکھی۔ کیا اس دی انفرادیت دا کافی یہ جواز نہیں؟ سوال یہ نشان دیکھنے، کیا اس دی انفرادیت دا کافی یہ جواز نہیں جو حق نواز تو بعد بات کوئی بھی حق نواز؟ کیا اس دی انفرادیت دا کافی یہ جواز نہیں جو حق نواز کے بعد بات کوئی بھی حق نواز ہے؟ حق نواز کوئی بھی حق نواز نہیں، نہ اس نے کوئی مفہمتی ازالیاں دی لوڑ آئی، نہ اس نے کوئی مفہمتی ازالیاں دی لوڑ آئی، نہ معتبر سیاستی حوالیاں دی لوڑ آئی، نہ اس نے کوئی مفہمتی بسم اللہ جناب نہیں کرا، نہ اس نے کوئی مفہمتی ازالیاں دی لوڑ آئی، نہ معتبر سیاستی حوالیاں دی لوڑ آئی، صحابہ دے غلامہ دے جیالیاں دی لوڑ آئی، نہ گنمیناں دی لوڑ آئی، نہ ڈالیاں دی لوڑ آئی۔ کیا بات ہے؟ نہ اس میں کوئی سلامت ہو، سلامت ہو جی۔ نہ اس نے کوئی مفہمتی ازالیاں دی لوڑ آئی، نہ معتبر سیاستی حوالیاں دی لوڑ آئی، صحابہ دے غلامت دے جیالیاں دی لوڑ آئی، نہ گنمیناں دی لوڑ آئی، نہ ڈالیاں دی لوڑ آئی، نہ گنمیناں دی لوڑ آئی، نہ ڈالیاں دی لوڑ آئی، ڈالیاں دی لوڑ آئی۔ اگر انصاف دی گل ہے تو ہونا ناراض نہیں جو حق نواز تو بعد بات کوئی بھی حق نہیں۔ اگر انصاف کی گل ہے تو ہونا ناراض نہیں، اگر انصاف کی گل ہے تو ہونا ناراض نہیں جو حق نواز تو بعد بات کوئی بھی حق نواز نہیں۔ جناب اگر اسے سوچو کہ خدا بلو شہید دے خلوص دا انعام ہے، خدا بلو شہید دے خلوص دا انعام ہے، میرے ملک دا ہر بشر صحابہ دا غلام، میرے وطن دا ہر بشر صحابہ دا غلام ہے۔ ادھی جنونیت نو اج تمام ہے، سلام ہے، اور کل بھی تا امام ہائی، وہ آج بھی تا امام ہائی، وہ آج بھی تا امام ہے۔ لکھاں مقدمیاں دے بھی تبھی جو یہ آواز نہیں تو حق نواز دے جے آواز کوئی حق نواز۔ نعرہ تکبیر، زندہ ہے جنگلی، زندہ ہے جنگلی، زندہ ہے جنگلی۔ اگر دین سچا صحابہ تے شک نہیں، صحابہ تے شک اچ رسالت دا پاک نہیں۔ اگر دین سچا صحابت دا پاک نہیں، صحابہ تے شک نہیں، صحابہ دے شک اچ رسالت دا پاک نہیں، مگر اے دے لکھے
सदा हां दे अन्ने जो सिर ते भी लशके ते सूरज ना मन्ने सहाबा दी दीन शराकत नहीं मंदे अबू बकर दी भी सदाकत नहीं मंदे जिया कुफ्र को हासे रखना जरूरी कोई ना कोई मगर आड़े हासे माजूरी कोई न कोई हासे मगर आड़े हासे मजूरी और ही जो पिछ गुजर गया अरसा दराजे मगर ये अदा की तहक का गिरवाज गुजर गया है चुप पिछ अरसा दराजे मगर ए अदा की तहक का रिवाजे मतलूब अरबे ते मजनून झांगे मतलूब अरबे ते मजनून झांगा उदी तैस विच भी इबादत दरांगा उदी तैस विच भी इबादत दरांगा ओदे दिल दे अंदर वफा फड़कदी है उगर जी हालता जमीन धड़कदी है दिल दे अंदर वफा फड़कदी है उगर जी हालता जमीन धड़कदी है जदन अम्मी आयशा दी इज्जत ते बोले अल्फाज बिजली ते आवाज शोले लखा इन शोलियां दी लपेट उठिए भला दर्द काफिर दे पेट च लखा इन शोलियां दी लपेट उठिए भला दर्द काफिर दे पेट च और कबूल उसका जज्बा शहीद हो गया है शहादत जो मंगदा ही शहीद हो गया है नरगिस पेनूरी ते 6 साल रोसी खबर नहीं ये शब बात कदम मान के दमसी उदे ना दावत को जमसी तो जमसी खबर नहीं ये शब बात कदम मान के दमसी उदे ना दावत को जमसी तो जमसी और हिक मैं उसका मोनोग्राम अपनी नीयत अपना इरादा शो कर रहा कि लफ्जां दा वजू करके दिल पाक सफा करने आज मुझसे दे बेटे के सामने ऐद कर दे कि लफ्जां दा वजू करके दिल पाक सफा करने नारे तकबीर जिंदा है जलवी जिंदा है जलवी जिंदा है जलवी मेरा मुर्शिद जलवी मेरा लीडर जलवी मेरा रहबर जलवी मेरा कायद जलवी जिंदा है जलवी मेरे झूम के बोलो मेरे गाल के बोलो मेरा दिले बोलो मेरा पिछले बोलो मेरा मिल के बोलो जिंदा है जलवी सिद्दीक का जलवी फारूक का जलवी उस्मान का जलवी हैदर का जलवी जिंदा है जलवी अपने भी सुन ले अगयार भी सुन ले अपने भी सुन ले अगयार भी सुन ले जिंदा है जलवी मुनाफिक को बजा दो मुनाफिक को बजा दो मुखलिस भी सुन ले जिंदा है जलवी जिंदा है जलवी जिंदा है जलवी नारे तकबीर मैं मिशन बयान कर रहा जंगी दा मिशन है लेकिन आखिर ते नारा सुना तलावना जेड़ा मैं नारा आखसा कि लफ्जां दा वजू करके दिल पाक सफा करने ईमान दी छाणी ते हक बातें तू जुदा करने ईमान दी छाणी ते हक बातें तू जुदा करने हसनैन दी नौकरी ते हैदर दा दिफा करने हसनैन दी नौकरी ते हैदर दा दिफा करने उस्मान दी अजमत दा हर हाल हया करने एक नाम उमर घिन के शैतान दफा करने एक नाम उमर घिन के शैतान दफा करने मैं रंग राज बटेंदे होए रंग राज बटेंदे होए मैं चेहरे भी पढ़ के ना सिद्दीक दा नारा ला नस्लां दा पता करना मुस्तफा के हम सफर मुस्तफा के हम सफर मुस्तफा के हम सफर सिद्दीक दा नारा ला नस्लां दा पता करने शैतान खड़ा है उस पासे ईमान साहबा नाल खड़े शैतान खड़ा है उस पासे ईमान साहबा नाल खड़े हर अक्लमंद ते गैरतमंद इंसान साहबा नाल खड़े हर अक्लमंद ते गैरतमंद हर अक्लमंद ते गैरतमंद इंसान साहबा नाल खड़े के नशा करके लिखी है के पैसे गिन के लिखी है तारीख दे भर के पार के साथ कुरान साहबा नाल खड़े तारीख दे भर के पार के साथ तारीख दे भर के पार तारीख दे भर के पार के साथ कुरान साहबा नाल खड़े और मैं जंग दी सरजमीन ते पंजवां गेर लैंदा पिया सीट बेल्ट बांध लो स्कूले आएंगे हर कहीं दा अपना होंदा ढंग ते ढोर है किसे ढंग ते ढोर नूं मैं काफिर नहीं कोई लिबास
نماز پڑھے ہاتھ بن کے نماز پڑھے ہاتھ چھوڑ کے رفع یدین کرے نہ کرے ہر کہندا اپنا ہوندا ڈھنگ تے ڈو ہے کسے ڈھنگ تے ڈو نو میں کافر نہیں آتا کسے نال ذاتی میں کوئی اختلاف ہے کسے ایک جدو نو میں کافر نہیں آتا سمجھدا ہے جو ایک بکھرا گروہ ہے کہ بکھرے گروہ نو میں کافر نہیں آتا جیڑا کلمہ پڑھتا ہے مسلمان ہوتا ہے کسے کلمہ گو نو میں کافر نہیں آتا مگر اے نممکن سولی تے چڑھ کے میں کالک سپیدی دی پہچانا کھاں جیڑا کتا بھوکے ابو بکر تیرا ساس نو کی میں مگر اے ناممکن ہے سولی تے چڑھ کے میں کالک سفیدی دی پہچان رکھا میں کالک سفیدی دی پہچان رکھا جیڑا کتا بھوکے ابو بکر اتے جانگا لیاؤ جیڑا پہلے مومن نو مومن نہ منے رسا سو کے میں مسلمان صدیق کا دشمن فاروق کا دشمن عثمان کا دشمن صدیق کی شان ہے نامن صدیق کی شان تکبیر عظمت صحابہ ایک ابابیل ہوں ایک ابابیل ہوں میں عشق کا وکیل ہوں عشق کا وکیل ہوں میں ایک ابابیل ہوں نامن صدیق کی شان ہے میں آپ دلیل نال وکالت کرنی ہے دلیل نال کرنی ہے بھانگ بھی کہ نہیں کرنی میں چھانگ دے لوکاں دے وچ مسرور نواز دی تائید نال مفتی سید ارشد اور مفتی ظہیر دی تائید نال ناموس صحابہ بیل پیش کردا پیا نامن صدیق دی شان ہے جڑا عمر دا نافرمان ہے او بشر دی مسلمان ہے میں نہ مندا میں نام نے دلیل نہ سنیاں کہ وہ سرور کل کائنات ہے اس نال خدا دی ذات ہے تیرے عمر نہ قلم دوات ہے میں نام نے اگلا شعر سنا کہ منگے اپنا حق زارا ہے جنہ خامن شیر خدا مندیو شیر خدا مندیو علیلو ایک طبقہ آتا ہے نقل کفر نہ باشد ایک طبقہ آتا ہے ایک نعوذ باللہ حضرت فاطمہ تو زہرا خاتون جنت نو عمر نے ماریا دل مندہ سنی دا علی کی گستاخی ہے نا علی دی شان سنو سننے کو لے گال ذہن تے رکھ کے ایک گال ذہن تے رکھ کے ایک سوچ کہتا ہے جنگی صاحب سوچو آئی تے مسروری سوچ کہتا ہے ایک سوچ کہتا ہے تبارہ سازی دی وہ نوسی جمع نوسی ایک سوچ کہتا ہے تبارہ سازی دی وہ نوسی جمع نوسا نبی دے جاران دے نال بالکل ڈرو نوسی جمع نوسا نفسیاتی مریض ذہنی امبو نوسی جمع نوسا فساد امت راز مجھے بھیجو نہ ہوسی جمع نوسا اے مجمع بازوں کا شان آکھو جو میری بیوی تے ہاتھ اٹھاوے علی دا نوکر ہے کہ منٹ جو نوسی جمع نوسا اے مجمع بازوں کا شان آکھو جو میری بیوی تے ہاتھ اٹھاوے میری بیوی تے ہاتھ اٹھاوے علی دا نوکر ہاں علی دا نوکر ہاں ہکے منٹے جو نوسی جمع نوسا منگے اپنا حق زارا ہے جندہ خامن شیر خدا ہے منو اس کا حق کوئی کھائے میں نہ منے دا میں جڑے نہیں مندے میں نہ منے دا اور اگلی گا جڑی میں نہ منے دا کہ بے کول تاریخ گھڑے سی امی عائشہ تے تومت لے سی وہ یا کے جنت لے سی ہاتھ کھڑے کر گیا تو پیار کرنا لو جس ماں نے سانو پیدا کیتا اور اس دے قدمہ تلے جنت ہے اور دھرتی دی ماں ہے لیکن وہ ماں تے ماں
امی عائشہ دے تقدس تے لکھا ماما قربان امی عائشہ دے تقدس تے نظم پڑھدا پیا شان دی سرزمین تے امی عائشہ دے تقدس دی نظم واسطے میں سارے سبحان اللہ آپ کے اجازت دے سو بچہ عشق کا وکیل ہوں میں عشق کی دلیل ہوں میں عشق کا قبیل ہوں امی عائشہ دے تقدس تے نظم پڑھدا پیا والدین تے بچہ پیدا ہوئے والدین دا حق مداد دا خوبصورت نہ رکھے نظم دا خوبصورت نہ رکھنا شہر دا حق ہے میری نظم دا نام پسند آوے میں نہ جواب دینا کہ نظم دا میں نہ کہہ رکھے امی عائشہ دے تقدس تے نظم دا نام ہے نبی دا بستر نبی دا بستر ہے پاک بستر کوئی شک ہے اور شک کو نہیں تو کوئی حد بھی کو نہیں پیمانے کو نہیں میں پیمانہ مقرر کر دوں شاعر پیمانہ مقرر کر دیتا ہمارے پیمانے کی چاہ صاحب ہے بولنا دو مصرے دو پیمانے پہلے پیمانے جذبہ اور جنون بیان کرے سا دوسرے پیمانے DNA ٹیسٹ کرے سا یہ پاک بستر ہے پاک اتنا یہ جتنا کعبہ یہ جتنا روزہ یہ جتنا جنت باغ پاک ہے یہ پاک بستر ہے پاک اتنا کہ جتنا جیدہ دماغ پاک جتنا جیدہ دماغ پاک ہے ام حبیبہ دا جو عقیدہ وجود پیودہ بھی سہ نہیں سکتا ام حبیبہ دا جو عقیدہ وجود پیودہ بھی نہیں سہ سکتا کہ جیدے دل میں چیمان کائی نہیں نبی دے بستر سے بہ نہیں سکتا کہ جیدے دل میں چیمان کائی نہیں نبی دے بستر سے بہ نہیں سکتا خدا دی غیرت نبی دی ہاتھا لوٹی ہاتھ سے پکڑی نبی دی ہاتھا لوٹی ہاتھ سے پکڑنے دینا نبی ہے نبی دے سائے بھی کہنو قدم رکھن نہیں دینا جتے نبوت ہے ٹھکانا شیطانیت دی رہائش کوئی نہیں شیطانیت دی رہائش کوئی نہیں نبی دی بستر تے ذرا بادی غلاستان دی گنجائش کوئی نہیں اے پاک بستر جتے ہوئے نبی دی رب دا کلام اتر دے جس بستر تے ہوئے عائشہ تے بھی سلام جس بستر تے ہوئے عائشہ اے پاک بستر جتے ہوئے نبی دی رب دا اے پاک عدنان بھائی اے پاک بستر جتے اگر منان اے پاک بستر ہے جتے ہوئے نبی دی رب دا کلام اتر دے جس بستر تے ہوئے عائشہ تے بھی سلام اتر دے جنگ لیو نہیں جی نہیں میں تو ہو نہیں سکتا اصول نسبت دے بھنی منیا نہیں جی نہیں میں تو ہو نہیں سکتا اصول نسبت دے بھنی منیا نبی دی بستر دی کر کے گستاخی آکھے مومنہ منی منیا اصول نسبت دے بھنی منیا نبی دے بستر دی کر کے گستاخی آکھے مومنہ بھنی منیا بے کول تاریخ گھڑے سی امی عائشہ تے تومت لے سی وہی آکھے جنت میں سی میں نہیں مننا اللہ پاک نو جیتے مانے جنو نبی ستارے جانے وہ لڑے حکومت کانے میں نہ منے دا اور مینوں کہیں دا بھی ڈار کائی نہیں میں نوکر ہاں صاحب مینوں کہدا بھی لال کائی نہیں میں نوکر ہاں صحابہ دا میں سگنا مار کے مار کائی نہیں میں نوکر ہاں صحابہ دا میرے ساتھ چاند رکھتا میرے ساتھ دین رکھتا مگر جھکنا سار کائی نہیں میں نوکر ہاں صحابہ دا اور ابو بکر دے دشمن دا میں دشمن ہاں ساتھ چھوڑ ابو بکر دے دشمن دا میں دشمن ہاں ساتھ چھوڑو جنو خبر کائی نہیں میں نوکر ہاں نہیں پیاری امی عائشہ دی عزت تو میں نو اے جان نہیں پیاری میں گالی سگنی جار کائی نہیں میں نوکر ہاں صحابہ دا اور کدی جیلہ تے ہتھ کڑیاں کدی مارا کدی گل میں نو بات بھی اثار کائی نہیں میں نوکر ہاں ایک دعا میرے واسطے بلکہ مسرور واسطے بھی اور مفتی صحیح درشد واسطے بھی کیوناں دی نوکری دے وچ شالا میں رات نہ اللہ سونا پرزور ساڑا مسرور جنگلی دلہ دا سرور ساڑا مسرور جنگلی سونا پرزور ساڑا مسرور جنگلی ساری سنی قوم دی دعاواں دا کھلا سارا وے دکھا کول دور ساڑا مسرور جنگلی جنے مندے نہیں جنے جمدے نہیں جنے جمدے ہیں اللہ جن ایمان چلے وے لڑپال پلے دیں لاج اپنی بھامے لکھ نقصان چلے لڑپال پلے دیں لاج اپنی
باویں لاکھ نقصان چلے وے ساری زندگی دا پابند ہوندے ایک بار زبان چلے وے سارے پاسے اس نو ماردا دن جڑا گل تے جان چلے پچھے رکھاں دی بدخوئی دے وچ کمزاد پن جھک لگ پیندے پچھے رکھاں دی بدخوئی دے وچ کمزاد پن جھک لگ پیندے اس دور دے وچ ممکن ہے کہ جو نکلی نک لگ پیندے اس دور دے وچ ممکن ہے پچھے رکھاں دی بدخوئی دے وچ کمزاد پن جھک لگ پیندے اس دور دے وچ ممکن ہے کہ جو نکلی نک لگ پیندے رنگ روپ دے یار بھولے کھیوی جٹ کان پہ شک لگ پیندے پڑ لگے تراز اصیلاں دے اکے منٹ پاک لگ مرشد زادہ گل کر دے عہد وفا دے مسئلے سارے حل کر دے عہد وفا دے مسئلے سارے حل کر دے ایک شعر آخری ایک ایسی حسید نہ چاہنا ضروری سمجھنا اسلام تو تدہ قرض ہے اسلام تو تدہ قرض ہے سن 1947 پہلے مسلمانہ ایک جلوس کر دیا انگریزوں کے خلاف احتجاج کیتا اور دھمکی دیتی انگریز نو کہ اگر سی اکٹھے ہو گئے متحد ہو گئے نا تو انگریز نو چنگیز خان یاد آوے سی چنگیز خان یاد آوے سی دوسرے دن گاندھی تقریر کرنی آئی گاندھی تقریر کیتی کہ گاندھی آکھیا مسلمان کتنی بھولی قوم ہے چنگیز خان دی دھمکی دینے حضرت عمر دی دھمکی نہیں دینے اے سچا نور البشر کا کلمہ نبی کا کلمہ امر کا کلمہ سوائے اس کی شر کا کلمہ کوئی بھی کلمہ کفر کا کلمہ اگر نبوت ختم نہ ہوتی زمانہ پڑتا عمر کا اگر نبوت ختم نہ ہوتی اگر نبوت ختم نہ ہوتی زمانہ پڑتا عمر کا کلمہ وفا کا دور اول ہے وفا بھی معتبر چاہیے جنہیں 1400 سال پہلے وفا معتبر آئی اور جھانگ دوتے وفا معتبر چاہیے وفا کا دور اول ہے وفا بھی معتبر چاہیے نئی تحریکوں کو ایک آسرا بھی معتبر چاہیے کٹھن راہوں کا واقف رہنما بھی معتبر چاہیے دعا گو معتبر ہے تو دعا بھی معتبر چاہیے دعا گو معتبر ہے تو دعا بھی معتبر چاہیے کہاں ابن خطاب آئے جہاں پر دستخط کر دے یہ زارہ کا نکاح ہے تو گواہ بھی معتبر یہ زارہ کا نکاح ہے تو گواہ بھی معتبر چاہیے میں گراؤنڈ بنانا چاہنا میں جس پر موضوع طرف لے کے جا رہا ہوں ایک میں پروٹیسٹ کرنا پہ آئی سٹیج ہوتے یہ حسینی سٹیج ہے یہ جنگی سٹیج ہے یہ جنگی سٹیج ہے حق دی آواز تے بولنا ہے مظلوم دا ساتھ دینا ہے ظالم دا ہاتھ رکھنا ہے سانے صحیح بات ہے میں ایک شیر حالات حضرت سننے پہ آئی گراؤنڈ بنانا چاہنا صحیح بات چند معصوم لوگ جا رہے ہیں پولیس نے مار دیتے بچے بچ کے والدین مارے گئے عدالت نے جلدی جلدی کارروائی کر کے بری کر دیتے قاتل لیکن جھانگ دے مشہور لوگوں جس مقتول دا قاتل نہ ملے وقت دو حکمران قاتل ہوتا کوئی شک ہے میں ایک احتجاج کرنے پر میرے احتجاج نہ رہنا کہ جتمان مظلوم ٹکر مارن کو عدلیہ جائی دہلیز بنائے یا شاعر نو گنگا کر چھوڑے کوئی پیرنی ناک تعویز بنائے یا شاعر نو گنگا کر چھوڑے یا شہر نو گنگا کر چھوڑے کو پیرنی ناک تعویز بنائے اور تیری ماں نو کینسر ماریا آئی تے ہسپتال بنایا ہے تیری ماں نو کلسا ماریا ہے تو دسو کیڑی چیز بنائے تیری ماں نو کلسا ماریا ہے تو دسو کیڑی چیز بنائے وجہ کیا ہے نویں دور دی مالک لالی اوہ چور پرانے چالی اوہ چور پرانے چالی انقلاب کی ماچس خالی کام دی ایک بھی تیری کائی نہیں خان جیے تبدیلی کائی نہیں میرا مقصد سیاسی نہیں آئی میں ایک گراؤنڈ بڑھا کے آخری نظم سنانا چاہتا مسرور نواز دے نام نظم کرنے پیا کہ نظم سنیے کہ دل میں خوف خدا کا ہے اللہ تنو موقع دے دے مسرور نواز لیکن ایک گل بات میں نے ایک شیر یاد آ گیا اللہ تعالی موقع دے وے لیکن لگی رنگ تاں گزریاں گھڑیاں دے دی کے ذہن تے بال کے رکھیں لگی رنگ تاں گزریاں گھڑیاں دے دی کے ذہن تے بال کے رکھیں پچھے
دا ونجے راز بلندیاں تائیں راہ بلن دے بھال کے رکھیں نالے وقت پرست خوشامتیاں نو سدا ویلیا ٹال کے رکھیں اچھے ڈھویں تا جھکے جھاپ لیں دیں جھکے سجن سنبھال کے رکھیں انہاں لوکاں دے طرفوں میں چنگی صاحب نو گزارش کر رہا کہ لگی رنگ تا گزریاں گھڑیاں دے دیوے ذہن تے بال کے رکھیں پچھا بے دمجے رات بلندیاں تاج راہ بلند دے بھال کے رکھیں نالے وقت پرست خوشامتیاں نو سدا بیلیا ٹال کے رکھیں اچھے ڈھمیں تا جھکے جھاپ لیندیں جھکے سجن سنبھال کے رکھیں جھکے نہ کر پیار غریباں دے لوگ پرے رجپال ہوندے چھڑے سائیں نہیں بن دے خوشیاں دے پریشانیاں دے بھائیوال ہوندے اور رکھیں یاد بلول امیراں دے کچھ مستی کچھ دردال ہوندے نے تو خوبی راز غریباں بھی چندے نال ہوندے دل نال اور ایک اور شعر کہ اُدے پگڑیاں ہیں چٹے کپڑے ہیں خوش بخت نصیب کھلوتن خوش بخت نصیب کھلوتن سارے وقت پرست مفاد پیچھے تھیے ڈھیر قریب کھلوتن سارے وقت پرست مفاد پیچھے تھیے ڈھیر قریب کھلوتن اور اللہ باز مرندے چڑیاں تو اللہ باز مرندے چڑیاں تو لگے چکر عجیب کھلوتن گن لگن دے بارے سوچے ہی نہیں تیرے نال غریب کھلوتن مگر ادھے پگڑیاں ہیں چٹے کپڑے ہیں خوش بخت نصیب کھلوتن سارے وقت پرست مفاد پیچھے تیے ڈھیر قریب کھلوتن اللہ باز مرندے چڑیاں تو لگے چکر عجیب کھلوتن گنڈ لگن دے بارے سوچے ہی نہیں تیرے نال غریب کھلوتن تیرے نال غریب کھلوتن آخری نظم پڑھتا پیر کہ دل میں خوف خدا کا ہے اور لب پہ قوم کا ذکر ہے بھوک اور پیاس سے مرنے والے کتے کی بھی فکر ہے بھوک اور پیاس سے مرنے والے کتے کی بھی فکر ہے جس کے ایک ہی خط کے دار سے دریا حکمن بہتے ہیں تم کیا جانو تبدیلی تبدیلی اس کو کہتے ہیں تبدیلی اس کو کہتے ہیں اور ایسے منظر دیکھ کے سورج ڈھلتا اور نکلتا ہے ایسے منظر دیکھ کے سورج ڈھلتا اور نکلتا ہے نوکر اونٹ پہ بیٹھا ہے اور مالک پیدل چلتا ہے نوکر اونٹ پہ بیٹھا ہے اور مالک پیدل چلتا ہے ایک ہی قانون کے سائے میں نوکر مالک رہتے ہیں تم کیا جانو تبدیلی تبدیلی اس کو کہتے ہیں اور لاکھوں میل اکیلی چلتی عورت اس زمانے میں لاکھوں میل اکیلی چلتی عورت اس زمانے میں اس کو دیکھے کس کے پاس تھی جرت اس زمانے اس کو دیکھے کس کے پاس تھی جرت اس زمانے میں بے شک باپ گورنر بھی ہو پھر بھی کوڑے سہتے ہیں تم کیا جانو تبدیلی تبدیلی اس کو کہتے ہیں اور کیسر و کسرا کی سپر پاور کو للکارا تھا کپ کپاتی دھرتی پر جب اس نے کوڑا مارا کپ کپاتی دھرتی پر جب اس نے کوڑا مارا تھا تھم گئی تھی کانپتی دھرتی کہنے والے کہتے ہیں تم کیا جانو تبدیلی تبدیلی اس کو کہتے ہیں حتمی دو آخری شیر کہ منظر چٹے دیندے ہیں اے ظلم شبینے چ نہیں دکھے واقعہ کربلا 10 محرم ٹھیکے دا ٹائم آئی دیر دا ٹائم نہیں آئی لک نہیں سکتا پہچانیا گیا کہ منظر چٹے دینے ہیں اے ظلم شبینے چ نہیں دکھے کیا میلے ذہن دی لکھی ہوئی تاریخ دے آئینے چ نہیں دکھے قاتل مقتول دے وارثاں تو تا زندگی نظر چریندے ہیں جنہ پاک حسین نو ماریا ہاں وطراز مدینے چ نہیں دکھے جنہ پاک قاتل مقتول دے وارثاں تو قاتل مقتول دے وارثاں تو تا زندگی نظر چریندے ہیں جنہ پاک حسین نو ماریا ہاں وطراز مدینے چ نہیں دکھے روشنی دا سفر مسلسل ازل تو جاری سمجھ نہیں سکدا روشنی دا سفر مسلسل ازل تو جاری سمجھ نہیں سکدا جہندی قسمت دے وچ لکھی ہے شب اندھاری سمجھ نہیں سکدا وہ اج بھی رستہ وکھیندے راندن تائیں مسافر بھٹک نہیں سکدے ستارے آندی کمال ساری عقل تو آری سمجھ نہیں سکدا مونوگرام جھنگ دے شیر دتی وے نا شانگ والے لوکاں نو تو جیڑا گھر وچ نہیں سوئی چھڑیندا تو دے متھے کھجورا لینا تو جیڑا گھر وچ نہیں سوئی چھڑیندا تو اس دے متھے کھجورا لینا صدیق اکبر دی جان نثاری نو کاروباری سمجھ نہیں سکدا اور ایک شیر 10 محرم جنگ دے لوکر کام آسی کہ میرے جو سینے دے وچ حسین دے سامنے سینے نو کیویں پٹا حسین ہے اودے تے ہوٹھاں تے حسین میرے جو
सीने दे विच हुसैन है ते सामने सीने नु किवें पिट्टा हुसैन शाह है ते शाह दी मंजिल नु कोई भकारी समझ नहीं सकता दो कायनात दी अजीम हस्तियां आमने सामने बैठियां दो दरमियान गुफ्तगू हुई गुफ्तगू सुन के जान दे लोग कहंदे उसकी पकड़ दी गल है मेरा हाजिरी कबूल करेसो कि अली को तक्या ते तक के हंस पे नबी दे पहले वली दी गल नबी दा पहला वली कौन है अबू बकर सिद्दीक के जान दे लोग को ज्यादा पता ते अली दी तकना इबादत है अली दी तकना इबादत है अली को तक्या ते तक के हंस पे नबी दे पहले वली दी गल है अली जी पूछा तो वाल दसाया जो याद आ गई नबी दी गल केड़ी कि रोज महशर गजब नहीं है मगर हिफाजत तेरी ते मिलसी उस राते तू वो टपसे देनु इजाजत अली को मिलसी अली सुनिया इतिहास के बोले जो गल वाजे मजीद कर गए ते मैंने हिकड़ी अकले बह के एक जरूरी ताकीद कर गए केड़ी कि तेरी उंगली है मेरी उंगली मुनाफिकां नु न पड़ना देवे जेड़ा न मन्ने अबू बकर नु तुस नु पुल तू टपण न देवे ये थे शायर इस्लाम जनाब जावेद राज जो आपके सामने अपना कलाम पेश कर रहे थे। अगर ईमान ताज़ा हुआ हाथ उठा के कह रहे हैं सुभान अल्लाह। इसी के साथ में दावत ये सुखम दे रहा हूँ सफीर खत्म नबूवत हजरत अल्लामा मौलाना इलियास चनोटी साहिब MPA चनियोट तशरीफ लाए और अपने ख्यालात का इजहार खराई में सांसा